تازیہ کیوں جی ہوں دیا زلفانے تے میری محبت آن دیئے کعب بن زہیر بزبان حال اے ہویا کھوڑے زلفاں مدنی دیا او زلفاں مدنی دیا زلفاں مدنی پڑھ سکتے ہوتے تُس بھی پڑھ لو زلفاں واہ واہ نہیں پڑھو زلفاں مدنی دیا او زلفاں مدنی دیا او دی زلفاں دی وکھری شان واہ واہ او دی زلفاں دی وکھری شان واہ واہ کھل جاول جدو نازل ہلدے قرآن او زلفاں مدنی دیا ایک کابن زہیر کی ہو جئی ہو دیا زلفانے تے کابن زہیر بزبان حال اے ہویا کھیوڑے او دی زلفان جیڑا چیرے او دی زلفان جیڑا چیرے او دی زلفان جیڑا چیرے دو جگ او دائی اسیر زلفاں مدنی دیا او زلفاں مدنی شاہ جی کی ہو جیاں زلفاں میرے سرکار دیا میں کیا پوچھو نبی رے صحابہ کو لو صحابہ کی آندے نے دنیا والے ہو او دی زلفاں تے جیڑی پگ ہے آج ویکھو قبلہ نے میرے نبی دی سنت سمجھ کے دستار بنی ہے کٹی سونی پی لگ دیئے او دنیا والے ہو جڑا میرے نبی دی سنت سمجھ کے دستار قبلہ نے حضور دی سنت سمجھ کے دستار بنی ہے کنی پیاری پی لگ دیئے او جس نبی دی سنت سمجھ کے غلام دستارہ بنن انہوں انیاں پھپ دیا نے پہیاں اس نبی دے حسن دا عالم کی ہوئے گا اس نبی دی دستار دا عالم کی ہوئے گا تے صحابہ اکرام نے کیا کیا ہوئے گا او دی زلفان تے جیڑی پگ ہے او دی زلفان تے جیڑی پگ ہے سوا لکھ نبیاں دی لج زلفاں مدنی دیا او زلفاں مدنی دیا اے دی زلفاں دی وکھری شان واہ واہ کھل جاول جدو نازل ہلدے قرآن او زلفاں شاہ جی تھوڑے کلو شیر سن کے ساڑھا بھی دل کر پئے حضور دی زلف دا قصیدہ پڑھ لئیے میں کیا ہاں یہ تھوڑا ارادہ بڑی گیا ہے پھر منو اس امتحان وچوں کامیاب کراؤ تے مل کے بولو او دی زلفاں تو میں جندوارا او دی زلفاں تو میں جندوارا حسنین دیان مہارا زلفاں مدنی دیا او زلفاں مدنی دیا او دی زلفاں دی وکھری شان واہ واہ کھل جاول جدو نازل ہلدے قرآن او زلفاں مدنی